السلام علیکم دوستو، تے جیسا کہ اسی کشت نمبر جیہڑی 2 بنائی سی کیلشیم دے حوالے دے نال، تے ماشاءاللہ جی اج اوہدی پریکٹیکلی کر کے دکھان لگے آں جی۔ اج برسات توں بعد پہلا دن اے جی کہ سونفو ڈالنا اے۔ ایہہ جناب اے گندم، صرف گندم۔ ایہدے چ کسے قسم دی کوئی دال نہیں، کوئی سبزی نہیں، کوئی مورنگا نہیں، کچھ نہیں۔ جیہڑی میں رات نوں بھیونتی سی، ہن ایس ٹائم بالکل سافٹ ہو چکی اے۔ تے سپی the powder جناب، اج پہلے دن کیلشیم دا بہترین سورس، دیسی تے اصلی کیلشیم اسی آ پان لگے۔ تے ایہہ 1 کلو گندم اے، تے 1 کلو گندم دے وچ میں تہانوں دکھان لگا واں کہ 1 کھانے دا چمچ، 1 کھانے دا چمچ تقریباً ایہہ سپی جیہڑی اے میں سپرنکل کر رہیا ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد۔ اچھا جی، کہ اسی سپی ڈال دتی اے 1 چمچ۔ اوہدے بعد جناب ایہہ ہیگا جی دیسی کالا نمک۔ ایہہ تہانوں کسے وی پنسار دی دکان توں مل جائے گا۔ لاہوری نمک نہیں ہیگا، ایہہ کالا نمک اے۔ تے ایہدا فائدہ ہوندا اے کہ برڈ نوں کسے قسم دی قبض یا کسے ہاضمے دے وچ اگر کوئی مسئلہ ہوئے تے جیہڑا کالا نمک اے اوہنوں ٹھیک کردا اے، پرندے دی قبض نوں وی کھول دیندا اے۔ تے جناب، لوک بڑے اکثر عجیب عجیب کمنٹس کر دیندے نیں کہ جی سارے ڈاکٹر تے سارے ہی حکیم بن کے تے بیٹھ گئے نیں جی فیس بک دے اپر تے یوٹیوب دے اپر۔ تے جناب، مسئلہ ہیگا کہ اسی جو پریکٹیکلی خود کر رہے ہاں، تہاڈے نال شیئر کر رہے ہاں۔ تہاڈا اگر دل مندا اے تسی کرواؤ، تہاڈا نہیں دل مندا نہ کرواؤ۔ تے جناب، ایہہ تسی دیکھ سکدے او، چمچ دا چوتھائی حصہ اے، ٹھیک اے جی۔ تے اسی ایہہ جیہڑی اسی سپی پائی، اوہدے نال اسی ایہہ کالا نمک وی سپرنکل کر دیاں گے جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد۔ ٹھیک اے جی۔ اچھا، کیونکہ اسی دیسی ہی طریقے دے نال سارا کچھ کیتا اے، دیسی چیزاں ہی برڈ نوں پا رہے ہاں۔ ایہہ میں ہتھ الحمدللہ بڑے اچھی طرح دھوتے نیں تے اسی ایہنوں دیسی طریقے نال مکس کراں گے۔ اسی آرٹیفیشل کم کرنے ہی نہیں، نہ سانوں کوئی چوچلے کرنے آندے نیں۔ تے اسی دیسی کم کر رہے ہاں جیہدے چ اللہ نے برکت رکھی اے۔ انساناں دے نخرے نہ ویکھو، ایہناں دے جیہڑے ہوندے نیں نا چوچلے، اوہ نہیں جی اسی کرنے۔ اسی کرنے آں دیسی کم۔ تے انشاءاللہ تعالیٰ، اللہ تعالیٰ دی مہربانی نال، نبی پاک دا صدقہ، جو بریڈ آئے گی نا لو برڈ دی، تسی دیکھنا پرفارمنس کیسی کرن گے۔ ایہہ ویکھو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، مینوں خوشبو محسوس ہو رہی اے۔ جیہڑی اسی سپی پائی اے کیلشیم واسطے، اوہدی خوشبو محسوس ہو رہی اے۔ ایہہ لو جی، ماشاءاللہ۔ لو جی، ایہہ ماشاءاللہ بالکل ریڈی ہو گئی اے۔ اج پہلا دن سی جی برسات توں بعد کہ سافٹ فوڈ پانا سی، تے فی الحال صرف اور صرف گندم بھیوں کے میں رات نوں رکھ دتی سی، جیہدے چ تہاڈے سامنے میں ڈالیا کیلشیم واسطے سپی تے کالا نمک، بس اور کچھ نہیں۔ تے ہن میں تقریباً اک جوڑے نوں میں کھانے دا ادھا چمچ پا دیاں گا، یا تسی اک چائے دا چمچ ڈال سکدے او۔ ٹھیک اے جی۔ تے انشاءاللہ تعالیٰ جی تسی دیکھنا، اللہ تعالیٰ نے اگر چاہیا تے بریڈنگ سیزن آئے گا تے تسی دیکھو گے کہ کس طریقے دے نال برڈ پرفارم کرے گا۔ تے اپنیاں دعاواں چ یاد رکھنا تے پنجابی لو برڈز یوٹیوب نوں سبسکرائب وی کرنا۔ اگر ویڈیو پسند آئی اے تے لائک کر دینا۔ اگر صدقہ جاریہ سمجھ کے تے تسی سمجھدے او کہ دوسرے دوستاں نوں وی فائدہ ہو سکدا اے تے دوسرے دوستاں تک وی سینڈ کر دینا انشاءاللہ۔ جناب، ایہہ اج دی ویڈیو سی۔ اگر پسند آئی اے تے لائک کر دینا، تے جیہڑے ساڈے چینل تے نویں نیں اوہ سبسکرائب کر دین، تاکہ دیسی خوراکاں تے بہترین جیہڑیاں اسی خوراکاں لبڑ نوں ڈالنے آں، دیسی خوراکاں، انہاں دی ویڈیو تے انہاں دے نوٹیفیکیشن تہاڈے تک پہنچدے رہن۔ اپنیاں دعاواں چ یاد رکھنا، اپنے پرندیاں دا بہت سارا خیال رکھنا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔